شبیر دکیشن نه رحمان تو پوچھ لے شبیر دکیشن پوچھ لے نبی سلطان تو پوچھ لے شبیر دا کی شان تین دن دے پیاسے تین دن دے پیاسے نے نو کس ناتے قرآن کیویں پڑھے قرآن تو پوچھ لے قرآن کیویں پڑھے قرآن تو پوچھ لے شبیر دا کی شان عباس تے اکبر دی دلے عباس تے اکبر دی دلیری نو میں مندا چھے ماں دا کیویں لڑے اے میدان تو پوچھ لے چھے ماں دا کیویں لڑے اے میدان تو پوچھ لے شبیر دا کی شان شالا نہ جدا ہو سکینات کیویں بی تھی زندان تو پوچھ لے شبیر دا کی شان سرکار دے فرمان تو پوچھ لے شبیر دا کی شان ہے رحمان تو پوچھ لے رحمان تو پوچھ لے نبی سلطان تو پوچھ لے